سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر جندرا کا ضلع اوکاڑا دے غیور باشعور باوقار مسلمانوں، دریائے راوی دے کنارے دے واسیوں، مختلف علاقیاں چوں دیہاتاں چوں محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اللہ تعالیٰ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ خطیب صاحب کڑے نے، مولانا معاذ صاحب کتھے نے؟ انج کرو، اے جڑا چھوٹا سپیر پارٹ ہے نا سارا ایک سائڈ تے کرو تے سیانے بندے لیاؤ، او میں اپنی تقریر کرن ڈیا، وہ اپنا جلسہ کرن ڈیا، اے چھوٹے چھوٹے سارے ایک سائڈ تے کرو، جیویں شیرا جیویں، اے نیانے اٹھاؤ نا ذرا، او بچے او اللہ تہاڈا بھلا کرے، سارے اتھے چلو، جڑا نہ اٹھیا رات نو نا اونوں خواب وچ عمران خان ڈرائے گا۔ چلو چلو شاباش، او نکر چلو۔ اب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا، سونے ہو کوئی دنیا دا ایسا خزانہ دسو، کوئی دنیا دی ایسی دولت دسو کہ سونا بھی دا مقابلہ نہ کرے، چاندی دا مقابلہ نہ کر سکے، درہم دینار یورو پاؤنڈ، دنیا دی کوئی کرنسی دا مقابلہ نہ کر پائے۔ آپ نے تین چیزاں بیان فرمائیاں، حبیب کبریا جناب محمد تو جو آپ نے فرمایا لسان ذاکر، آپ نے فرمایا لسان ذاکر، آپ نے فرمایا لسان ذاکر، زبان ہوئے ذکر والی، زبان ہوئے مولانا نعمان صاحب ماشاءاللہ حدیثہ پڑھان والے، صبح و شام اللہ رسول دے فرمان پڑھان والے، تشریف فرما، آپ دا فرمان عالی شان، آپ دا فرمان خوشبودار، آپ نے فرمایا لسان ذاکر، زبان ذکر والی، بک بک والی نہیں، گالیاں والی زبان نہیں، تیاں پہنا پڑھن والی زبان نہیں، جھوٹ بکن والی زبان نہیں،
چغلیاں تے خیبتاں دا بازار گرم کرن والی زبان نہیں، اللہ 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 فتنے تے فساد تے لڑائیاں تے دنگے پیدا کرن والی زبان نہیں، مسلمانوں شرارت بازیاں کرن والی زبان نہیں، ذکر والی زبان، قرآن پڑھنے والی زبان، سبحان اللہ والی زبان، الحمدللہ والی زبان، اللہ اکبر والی زبان۔ آپ نے فرمایا زبان ہوئے ذکر والی۔ جس بندے نو اللہ نے زبان دیتی نا ذکر والی، او دے کولے سب تو بڑا خزانہ ہے، اور دنیا دے خزانے او دے سامنے کی چیز نے، اے دنیا دے سیموں زروں دے سامنے کی چیز نے، انہوں تے اللہ پاک نے بڑی بڑی دولت مالا مال کر چھڑے آئے۔ اللہ پاک نے جنہوں زبان والی ذکر والی زبان عطا فرمائی۔ اللہ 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 ذکر اللہ دا بڑا نرالا۔ ادھر لا مار کا واوا بول ہے تے آ راوی والا پاسا کٹ بول ہے، خرے ادھر ڈی اے پی پانی پہ گی۔ ذکر اللہ دا بڑا نرالا، توجہ کرو گے ایمان تازہ ہوئے گا۔ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانوں جوڑن والا، ہائے زخمی دلانوں جوڑن والا۔ جڑی ماں دا شیر ورگا جوان پتر ٹر جائے، اس ماں دا دل ٹوٹیا زخمی ہوندا ہے۔ اللہ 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 جنہ بچیاں دیاں ماواں ٹر جاندیاں، جنہ بیٹیاں دے باپ ٹر جاندے، انہاں نمانیاں دا دل ٹوٹیا زخمی ہوندا ہے۔ جنہ پیڑاں نو جوان ویر چھڑ جان، انہاں دا دل ٹوٹیا زخمی ہوندا ہے۔ او زخمی دلان دا دارو، دکھی دلان دا دارو ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانوں جوڑن والا، بھئی زخمی دلانوں جوڑن والا۔ تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ صدا نہیں رہنا کسی نے تیرے کول بندیا، اللہ ہی اللہ بول۔ آکڑتے مغروری والا، نہ آکڑیا کر، نہ غرور کریا کر، نہ تکبر کریا کر، نہ غریباً روب جمایا کر، نہ مچھاں وکھایا کر، نہ بلیاں ورگی اکھیاں دکھایا کر، نہ اللہ دی زمین تے آکڑ کے چلیا کر۔ کیوں؟ آکڑتے مغروری والا، محشر نو منہ ہونا ہی کالا۔ تو بولنا اچھے اچھے بول بندیا، بس اللہ ہی اللہ، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ اللہ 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 یاد رکھنا جندرا کے والوں، وچ قبر دے بڑا ہنیرا، وچ قبر دے بڑا اندھیرا، پھر ساتھی اوتھے کون ہے تیرا، ساتھی اوتھے کون ہے تیرا، کو قبر دا ساتھی ٹول بندیا۔ مامے پھپھیاں چاچیاں تایاں کسنا قبر دا ساتھی نہیں بننا، تیرے سجنا تے یاراں تے بیلیاں قبر دا ساتھی نہیں ہو بننا، مسلمانہ تیرے دوستاں بیلیاں قبر دا ساتھی نہیں ہو بننا۔ اللہ اللہ قبر دا ساتھی بننا ہے، قرآن نے بننا ہے، ذکر رحمان نے بننا ہے۔ قبر دا ساتھی بننا ہے، سونے قرآن نے بننا ہے، ذکر رحمان نے بننا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، نبی پاک نے 3 چیزاں بیان کی تھیاں نے، سونے تو بہتر، چاندی تو بہتر، ڈالر تو بہتر، درہم دینار تو بہتر، یورو پاؤنڈ تو بہتر۔ آپ نے فرمایا لسان الذاکر، زبان ہوئے ذکر والی، اللہ نو یاد کرنے والی، مالک دے نا دے وظیفے کرنے والی، سبحان اللہ
سبحان اللہ مسلمانوں آخر قیامت نو جدو کتاب کھلے گی اعمال نامہ کھلے گا جو جو دنیا تے بولے ہی سب کچھ تیرے سامنے آ جائے گا چنگے بول بولے سامنے آن گے برے بول بولے سامنے آن گے گالیاں بکیاں سامنے آن گیاں جھوٹ بولے بھی سامنے آن گے اللہ پاک دا قرآن پڑھے ہی وہ بھی سامنے آ جائے گا اللہ دا قرآن پڑھیا ہوئی ٹیپ چل رہی نا سیڑھی چل رہی ہوئے گی تیرا ریکارڈ اللہ تینوں دکھا رہے ہن میں بھی سوچاں تسی سوچو جڑیاں پا گالاں شالاں کڈ جانے تیاں دیاں پیڑاں دیاں ماواں دیاں اللہ دے سامنے جدو ریکارڈ کھلے گا وچوں گند نکلیا گالیاں نکلیاں اللہ نو کنا غصہ آئے گا اللہ نو غصہ آئے گا کہ نہیں بولو اوے اللہ کہے گا نا چوڑا تمہیں اس واسطے زبان دیتی سی گند بکن واسطے حضرت شیخ القرآن یاد آئے اللہ انہوں دی قبر روشن کرے وہ فرمایا کر دے کن سن لو کن کھول کے پائیو تے پیڑانی پڑھیا کرو قرآن جے کر مرتبہ لینا اس جہانی اتے بیٹھنا رہنا نی پتہ نہیں موت یا جی عقل سر تے آئی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی ملدہ کی یہ توجہ فرماؤ ذرا ایک ایک حرف 10 نیکیاں جے مل دیاں کیڑے حرف نے الف لام میم کتنے حرف ہو گئے ذالک الکتاب لاؤ حساب کنے نے ذالک الکتاب ماسٹر وحید زمان تو پوچھ لو کنے حرف ہو گئے نے ہے کلکولیٹر تے کلکولیشن کر لو ایک ایک حرف دادا نیکیاں جے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں تینوں ویکھ کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی حضرات گرامی میں عرض کر رہا سا میرے پاک نبی نے فرمایا ہے میری سچی تے اچھی سرکار نے فرمایا میرے پیارے محبوب پاک نے ختم نبوت والی پاک زبانوں فرمایا لسان ذاکر زبان ذکر والی زبان سارے بولو کھانا کھان لگے ہو کی پڑھنا ہے کھانا کھا لیا کھانا کھان لگیا کی پڑھنا ہے سگڑ پین لگیا پڑھن دی لوڑ ہی کوئی نہیں ہوکا پین لگیا پڑھن دی لوڑ کیونکہ خوراک ہی وہ جی نونتری ہے وہ دے واسطے بسم اللہ دی لوڑ ہی کوئی نہیں ہر چنگے کم تو پہلے کی کرنا ہے بسم اللہ سیڑھیاں چڑھو پوڑیاں چڑھو اللہ اکبر نیچے آؤ سبحان اللہ سواری تے بیٹھو سبحان اللذی سخر لنا ھذا وما کننا لہو مقرنین سون لگے اللہ نو یاد کرو اللہ دا ذکر کرو اللہم بسمک اموت و احیا بیت الخلا جاؤ کی پڑھنا اللہم انی اعوذ بکا باہر نکلو کی پڑھو غفرانکا سویرے جاگو کی پڑھنا ہے الحمدللہ الذی احیانی بعد ما اماتنی و الیہ النشور قدم قدم تے اللہ دا ذکر کرنا ہے قدم قدم تے اللہ نو یاد کرنا ہے اللہ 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 جے کوئی بری خبر آئے دل ہلا دین والی انا للہ خوشی دی بات آئے سبحان اللہ ہر پل اللہ نو یاد کرنے ہر کڑی اللہ نو یاد کرنے اللہ نو یاد کرنے اللہ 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 کو اور پیغام دے جاواں ہر دم اللہ بولو یار یا اللہ جڑا نام بولے انہاں دا سارا ہی تماکو چوری ہو جائے
جڑا حال بھی نہ بولے انہوں رات نو خواب اندر فؤاد چودھری ڈرائے ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ بھر کنے قیمتی جملے تیرا دل روشن ہو جائے ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ بھر جیے تو اس کا ہو کے جی جیے تو اس کا ہو کے جی مرے تو اس کا ہو کے مر ہر دم اللہ اللہ کر بڑا پیارا جملہ ہے تیری زبان ہو اس کا نام تیری زبان ہو رب کا نام تیری زبان ہو اس کا نام تیرا دل ہو اس کا ڈر ہر دم سارے بولو تسی بولو ہر دم اللہ اللہ کر ہر دم اللہ ہر دم اللہ اللہ کر نور سے اپنا سینہ بھر اللہ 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 تیرے قدم ہو اس کی راہ تسی ماشاءاللہ آئے ہو قرآن و حدیث واسطے آئے ہو کدے واسطے آئے ہو قرآن و سنت واسطے آئے ہو توڑا اٹھیا قدم قدم اللہ واسطے اللہ اللہ نماز پڑھن جان دے ہو اٹھیا قدم اللہ واسطے تسی لوگو کعبۃ اللہ جان دے ہو اٹھیا ہر قدم اللہ واسطے تسی جمعہ پڑھن واسطے آن دے ہو نماز واسطے آن دے ہو اٹھیا ہر قدم کی دے واسطے کہ میلے تیرے کتے دی لڑائی ویکھن جاؤ تو پھر یہ بھی اللہ واسطے موت دیکھو تے خسریاں دا ناچ ویکھن جاوے تو پھر بھی بولو اور سرکساں اندر کنجریاں نچ دیاں ویکھن جائے ایدہ قدم اللہ واسطے نہیں شیطان واسطے تیرے قدم ہو اس کی راہ تیرے قدم ہو رب کی راہ تیرے قدم ہو اس کی راہ تیرا سر ہو اس کا در ہر دم اللہ اللہ کر آپ نے فرمایا لسان ذاکر زبان ذکر والی زبان بولو اللہ جان دے سے میں موضوع تے گفتگو کرا رات مک جائے موضوع ختم نہ ہوئے ٹاپک ختم نہ ہوئے میں اپنے موضوع آنا چاہنا آپ نے دوسرا فرمایا لسان ذاکر تو بعد آپ نے فرمایا وَقَلْبٌ شَاكِرٌ مولانا جی ہے آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا وَقَلْبٌ شَاكِرٌ دل شکر والا سارے بولو دل اچھی بولو دل اللہ دی نے شکری نہیں کرنی اللہ دا شکریہ ادا کرنا ہے اور جدو دل شکر والا ہوئے نا اللہ جان دے مرچاں نہ روٹی کھاؤ اچار نہ روٹی کھاؤ ساگ نہ روٹی کھاؤ آٹومیٹک منہ چو نکل ہے الحمدللہ کی نکل ہے جے دل ہوئے نہ شکرہ دل ہوئے نہ شکری والا مرغے دے لیگ پیس کھا جاندہ ہے بکرے دیئے چامپاں کھا جاندہ ہے تے وچھے دے سارے پٹ کھا جاندہ ہے نالے تندہ تیلیہ ماردہ نالے کہندہ ٹیسٹ نہیں آیا ٹیسٹ کہندہ سواد ہی نہیں آیا کوکڑ دی جان گئی انہوں سواد نہیں آیا بکرے دی جان گئی انہوں سواد نہیں آیا وچھا خاندان تو بچڑ گیا انہوں سواد ہی نہیں آیا کیوں دل شکر تو خالی ہے آپ نے فرمایا لسان ذاکر وقلب شاکر دل ہوئے شکر والا آپ نے فرمایا وزوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ زوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چوٹی دے خزانے دی نشاندہی فرمائی. آپ صلی اللہ علیہ وسلم نے بڑے خزانے دسے, بڑے خزانے. پیسہ نہیں, سونا نہیں, چاندی نہیں, ڈالر نہیں, ریال نہیں, یورو نہیں, پاؤنڈ نہیں, سب تو بڑی دولت ذکر والی زبان, شکر والا دل تے ایماندار خدمت والی بیوی. ایمان والی تے خدمت والی, ایمان والی تے فرما برداری والی بیوی. سبحان اللہ سبحان اللہ. ایمان دے معاملے اندر اپنے میاں دا معاملت کرنے والی, تعامل کرنے والی, نیکی دے کم اندر اپنے خامد نو تیار کرنے والی. کدے نماز دیاں تیاریاں کراؤں دی, کدے کہندی ہے گپاں مارن دے قرآن پڑھ لو, ایویں موبائل دے آرے لگے قرآن دی تلاوت کر لو. اللہ اللہ اللہ. اپنے ستے خامد نو جگان دی اٹھو اذان ہوگی, جماعت دا ٹائم ہو گیا ہے. میرے پاک نبی نے فرمایا جنہوں ایسے ایمان والی بیوی مل جائے, سونا چاندی بھی او دا مقابلہ نہیں کر سکتا. سونا چاندی بھی او دا مقابلہ, سونا چاندی بھی او دا مقابلہ. ایمان والی, نیکی دے کم اندر تعاون کرنے والی بیوی, یہ بہت بڑی اللہ دی نعمت ہے. نبی پاک نے ایمان, نبی پاک نے دنیا دی بہترین عورت دی نشاندہی فرمائی. سنو ذرا, امام کائنات نے فرمایا خیر النساء التي تسر اذا نظر. کرو ٹر دیا ماں تینو متا دیوے تیے, میری گل دا خاص خیال رکھیں. جڑی جگہ تے تیرا خامد پیر رکھے تیے, اس جگہ تے سر دیوال رکھیں. سارے جگ دے نال بھی جے بنے نہ تیری پرتیے, صلح خامد دے نال رکھیں. اگر کوئی میری سننے والی بی بی غصہ نہ کرے, جنہ بیٹیاں دی سونی تربیت ہوئی ہوندی ہے نا, اس سسرال جا کے ساس نو ماں دا درجہ دیندی ہے تے سورے نو باپ دا درجہ دیندی ہے. کر دے وچ ایسا ماحول بنا دیے, اے نہیں گل گل تے پیچھے فون کر چھڑے اج مینوں فلانی نے انج کیا, اج مینوں فلانے نے انج کیا. ہر گل تے پیچھے فون ہی کیتی جانا ہے. صبر دا مظاہرہ کرو, درگزر سیکھو. اللہ اللہ. پھر گھر وچ جا کے قرآن دی کلاس لا کے محلے دی بچیاں نوں قرآن پڑھاندی, لوکی پتہ کی کہندے نے, فلانے کر نو آئیے ماشاءاللہ ایڈی کرم والی, اونے تے آگے گھر دا منہ ہی تو چھڑیا ہے. اونے تے آگے گھر دا تے جیڑی دی ایڈی چلدی ہوئے نا ایڈی, لوکی پتہ کی کہندے نے, لوکی کہندے توبہ توبہ, محلے والے کہندے توبہ توبہ, پتہ نہیں کتھوں سیڑ لیاندی سو, ایڈی زبان چلدی ہے. 30 برات دی شرلی ہے, ماں خرے کی ہوئے گی. 30 برات دی شرلی ہے تے ماں خرے کی ہوئے گی. ہائے ہائے, ایسی نوبت کیوں آئی, ایسی نوبت کیوں آئی. امام الانبیاء جناب محمد اور نہیں عبدالعظیم ربانی صاحب نے, حضرات گرامی تو جو میرے والفما ادھر کرسی تے آؤ نا حضرت. ابھی توجہ ہے سب دی, اور سمجھ آ رہی ہے کہ اگلی بھی جا رہی ہے. اور خیر نہ تقریر سننا آئے ہو کہ دم کراؤن آئے ہو, میرے کو سننا آئے ہو پھر سنو دھیان نال. حضرات اینا چیزاں دی کراں چ لوڑ ہے, اینا چیزاں دی کراں چ ضرورت ہے. تے میاں صاحب سن کے چوڑے خانہ بن جانا, یہ سارے حکم بیبیاں واسطے, بندیاں واسطے کوئی حکم نہیں ہے. اور بندیاں واسطے بھی حکم ہے. ایسے سچی سچی اور اچھی کتاب اندر مولا دے سچے کلام دے لکھے آئے. مالک کائنات نے فرمایا عاشروہن بالمعروف, جیڑی تیری خاطر پیکے چھڑ کے آئی, تیری خاطر پہنا پرا دے لاڑ چھڑ کے آئی, تیری خاطر تیرے گھر دیاں رونقاں واسطے, تیرے گھر دیاں خدمتاں واسطے
اللہ اللہ سہیلیاں چھڑ کے آئی جیڑی اپنا سب کچھ تیرے خاطر چھڑ کے آ گئی ہے عاشروہن بالمعروف مال کے کائنات نے فرمایا انہاں نال نیکی دا معاملہ کریا کرو سونا سلوک کریا کرو سونا نبھاؤ کریا کرو سونی زندگی گزاریا کرو اچھا برتاؤ کریا کرو اللہ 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 اپنی بیویاں ٹینشن نہ دیا کرو اپنی بیویاں پریشان نہ کریا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث رحمت کائنات دا فرمان سنو امام کائنات جناب محمد الرسولکم لأہلی وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي ہون آئے نے مولانا عتیق اللہ عمر صاحب دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے اللہ تندرستی عطا فرمائے اللہ مولانا محمد صدیق صاحب اللہ انہوں نے قبر روشن فرمائے بولو جدنا رونگ نمبر ملتا انہوں کھلانا ہے جنہوں ایزی روڈ پہ دا منڈا انہوں کھوانا ہے اور نہیں جیڑی پیکے چھڑ کے آئی پیڑا پرا چھڑ کے آئی ماپے چھڑ کے آئی سہیلیاں چھڑ کے آئی او دا حق ہے اور سجے کھبے چخا مارنے والے نوجوانوں رات دے 12-1 بجے تک بار آوارہ گردیاں کرنے والے اے آوارہ نوجوانوں جدے نال تیری شادی ہوئی ہے وہ تیرے واسطے سب کو چھڑ کے آگئی تو کدھر منہ چکی پھر رہے سنو امام کائنات دی حدیث آمنہ دلال نے فرمایا ہے آپ نے فرمایا توجہ مرول خیرکم خیرکم لأہلی وَأَنَا خیرکم لأہلی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آڈے جو بہترین انسان اور بھئی ان روڑا مکا بھی لو یار کی ہو گئی آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا ہے آپ نے فرمایا تو آڈے جو چنگا بندہ تو آڈے جو اچھی بولو کیڑا ہے جڑا پگ وڈی بند ہے جیدہ موبائل مہنگا ہے اور نبی پاک نے فرمایا تو آڈے چو اچھا بندہ بہترین او بندہ ہے جیڑا اپنی فیملی واسطے چنگا ہے جیڑا اپنے گھر والے دے واسطے آج دا منڈا گھر والے واسطے کوئی نہیں چنگا جدھر کالا ہوں دیو او دے واسطے بڑا چنگا ہے ادھر ایزی لوڈ بھی کرا دیندہ ہے ادھر نواں موبائل لے کے گفٹ بھی کر دیندہ ہے ادھر 3000 دا سوٹ بھی لے کے دیندہ ہے تے ایڈا لچائے جڑی کار آئی ہے نکاح میں چاہیے دا خیال ہی کوئی نہیں کردا سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آڈے جو اچھا بندہ ہو جیڑا گھر والے دے واسطے اچھا فیملی دے واسطے اچھا ہے اور آپ نے فرمایا انا خیرکم لأہلی میں تو سارے نالوں اپنے گھر والے دے واسطے چنگا وا ہن بندہ اپنے گھر والے نال کیہو جا سلوک کردا کتھوں پتہ لگے گا اور گھر والے نال بندہ کیہو جائے کتھوں پتہ چلے گا اور پتہ کتھوں چلے گا بیگم تو ہی پتہ چل رہا ہے نا لہ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی کو کسے پوچھیا اماں جی تو آڈے سر دے تاج دا اخلاق کیسا ہے کردار کیسا ہے رویہ کیسا ہے انہاں اے نہیں کیا واہ واہ یہ اے نہیں کیا واہ واہ یہ نہیں امی او گل کی تھی اللہ دی قسم کمال ہی کر دیتی اماں جان فرما دی اما تقرأ القرآن تو قرآن نہیں پڑھیا امی جی قرآن تے پڑھیا ہے فرمایا جا جا کے قرآن پڑھ سارا قرآن نبی دی سیرت ہے جا جا کے قرآن پڑھ سارا قرآن میرے سر تاج دی سیرت ہے مینو تے اللہ نے خامد کی دیتا ہے مینو تے اللہ نے قرآن ہی دے سکتے میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن اچھی کہو سبحان اللہ میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کی سے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کو لو رجدا ہی نہیں اللہ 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 بڑی پیاری گل کر رہے آساں میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کو رجدا ہی نہیں
میری اماں جان نے فرمایا کان خلقہ القرآن. وے میرے سرتاج دے بارے پوچھن والیا، سارا قرآن میرے مصطفیٰ دی سیرت ہے، سارا قرآن میرے نبی دا کردار. اللہ اللہ. اچھا جے کوئی جندراکے چو پوچھنا شروع کر دے بیبیاں کو، سنا بی بی تیرا بندہ کی جائے، توقع کر سکتے ہو ساریاں کہن گیا ماشاءاللہ چنگا. ادیاں کہن گیا ویر تو پوچھ لے تے میں داسی دینیاں اس خاندان دے گوان تے اللہ کسی نو قبر نہ دے وے، میرا ہی کام ہے گزارا بھی کرنی ہے. اس گندے خاندان دے گوان تے اللہ قبر نہ دے وے، میرا ہی کام ہے گزارا بھی کرنی. تے 25% کہن گیا بس ٹھیک ہی ہے، واہ واہ گزارا ہونے ہے. تے 25% کہن گیا الحمدللہ اللہ دا شکر ہے، بڑا ہی چنگا میرا میاں، میرا میاں بڑا اللہ جاندہ جے. علماء بیٹھے نے اپنی فیملی تے خرچ کرنا، کھلے دل نال خرچ کرنا اللہ جاندہ ہے. اللہ دے کاغذات ایویں جویں اللہ دے راج صدقہ کر چھڑے ہے. اپنی بیوی بچیاں تے کھلے دل نال خرچ کرنا ایویں ہی جویں مولا دے راج. سارے بولو ہونے دا یہ مانا نہیں کہ مسیتے کوئی شے نہیں دیں انا ونڈے ریوڑیاں تے مڑ مڑ کے، ایک مطلب نہیں ہے دا جتھے اللہ دی دین واسطے ضرورت ہے اتھے بھی لاؤ، چنگے کمہ تے لاؤ، علماء تے خرچ کرو، اپنے ماں باپ تے خرچ کرو، پینا پراواں تے خرچ کرو، مدرسیاں تے خرچ کرو. آؤ لوگوں سنو جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں. نبی اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اپنی بیوی نال سونا سلوک کریا کرو، اچھا برتاؤ کریا کرو. اللہ اللہ جے بیوی ماڑے کر دیا گئے ایویں ویلا روب نہ پایا کر، ٹینشن نہ دیا کر. مینوں پوچھن والا کون ہے؟ مینوں کون پوچھے گا؟ ساڑا ہے کوئی نہیں، سورا بڑھڑا ہو گیا ہے، ادھر میں جو مرضی سلوک کر لواں، مینوں کون پوچھن والا ہے؟ یاد رکھاں جدراکے والو جیدہ کوئی نہیں پوچھن والا او دا آسمان والا تے ضرور ہے نا. اپنی بیوی تے ظلم نہ کریا کر. میرا سالہ کوئی نہیں، دا پرا کوئی نہیں، اے دے سر تے باپ کوئی نہیں، ایک ہی دے سامنے رونا روئے گی، مینوں کون پوچھے گا؟ نہ سوچیا کر تینوں پوچھن والی ذات آسمان تے موجود اللہ دی ذات پوچھن والی ہے. مالک کائنات نے فرمایا ہے ہن لباس لکم وانتم لباس لہن، اے تواڈیاں بیویاں تہاڈا لباس نے، تسی انہاں دا لباس. تواڈیاں بیویاں تہاڈا تے تسی اپنی بیویاں دا لباس داغدار چنگا ہوندا ہے کہ صاف؟ حضرات سنیے، بابا جی ابراہیم خادم نا تاندلے اللہ انہوں نے قبر روشن کرے، انہوں نے بڑی سونی گل سنائی. کہہ لگے ایک دن نا ایک بابا سی، وہ جدوں بھی گھر آئے نا اپنی پوتریاں پوتر اللہ تانوں بھی دے بول پو. مہنگائی زیادہ ہوگی، ڈر لگتا ہے نا بھی جی نیانے آگے آٹا کتھوں لائیں گے. ایک میری نا الیکشن بڑے نعرے ماردا سی، بڑے نعرے ماردا ہم آئیں گے ہم جیتیں گے. وہ کسی پوچھیا سنا پھر ہن تے تہاڈی اپنی حکومت آ گئی، ہن تے منڈے تیرے سارے لاگے ہون گے، تیری دعا چاہیے، تیرے پتر سی تینے لاگے نے. انہیں کیا کہڑے کہڑے محکمے میں کوئی آٹا لین واسطے لین چ لگے منڈے تین سن تے تین ہی لگ گئے. کتنے لگ گئے لین چ لگ گئے. حضرات سنیے محبت نال، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے گھر والے تے کھلے دل نال خرچ کریا کرو، اللہ برکتاں فرمائے گا. گل میں کیڑی سنان لگا سا بابے دی، کیڑے بابے دی؟ وہ گھر آوے نا تے پوتریاں پوترے نوہاں وہ ویکھے نا گھر چ رونق لگی تے ایک جملہ بولیا کرے بلے او گزاریا بلے بلے او گزاریا بلے. ایک دن کیا، دو دن کیا، تین دن کیا. وہ وڈی جڑی نو سی نا، وڈی نو وہ سی سکی بھتیجی. ایک دن انہیں بٹھا لیا کہ تایا ابو چاہ پھر دینی، ناشتہ پھر کرانا، پہلا 10. جڑا تو کہنا بلے او گزاریا بلے دا مطلب کی ہے؟ کہندا پتر لمی گل رہن دے. کہندی تایا ابو آج میں پوچھ کے ہی چھڑنا ہے، ویکھی جائے کہ میں تینوں چاہ بھی نہیں دینی، میں تینوں ناشتہ ہی نہیں کرانا، آج میں اپنے تایا کو پوچھ کے ہی ہٹنا ہے. کہندا لے بہ جا پتر پھر تن داسی دینا. میں پتر جدوں میرا ویاہ آیا سی نا تیری تائی نال تیری ساس نال تے میں انہوں پسند نہیں سا، میں انہوں پسند. تسی چھوٹے چھوٹے میں بولن دے، تہاڈا مطلب ہی نہیں، تہاڈا شوبہ ہی نہیں، انہاں نوں بولن دے کرو. اچھا گل سنو میری،
मैं तुहाडी सस नूं तुहाडी ताई नूं पसंद नहीं सा ते ओह मैनूं मगरों लावे ते मैं खुश होवां भी शुक्र है साडा भी विआह हो गया। ते ओह मैं ना एक दिन उन्होंने सहुरिਆਂ तो लैके आवां पिया ते राह च आ गया खूह। की आ गया? खूह। ते ओह पुराना दौर सी, डोलनियां कोल होनियां, रोटी फले बन्नी होनी। ते मैनूं कहण लगी आ मेरी डोलनी लै जा तो खूह च सजरा पानी कढ के लिया मैं पीना। कहंदा पुत्र मैं पग बन्नी नाल ते मैं पग लमकाई ते ओह पानी दूर, उन्हें अपना दुपट्टा दिता लै इनू भी बन ला नाल, ओह बन्निया ते पानी फुटक फिर भी आंदी औंतरिया गोडे ला मार ले हुण किहड़ा पंत रह गया। कहंदा पुत्र मैं गोडे लाए तो उन्हें मेरे पिछे धक्का दे छड़िया। बाबा किधर चला गया? बोलो अल्लाह करे तुहाडे किसे नाल इह कम ना होवे। आमीन तो कह दो। लो जी कोई बंदे वेखण डे सन भी बीबी ने धक्का दिता ते बंदा वो भज्जिया, ये नस गई घरां नूं। जाके कोई बहाना सोचा भी जाके कहांगी जिवें यूसुफ अलैहिस्सलाम दे भरावां ने सोचा भी कह लांगे जाके, इन्हें भी कुछ सोच सूच लिया। उन्होंने आके नूं कढ़िया बाहर, इन्हें कपड़े कुपड़े निचोड़े, कपड़े सुकाए। हुण सोची जावे मैनूं की करना चाहिए है। सोचदियां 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 ख्याल आया भी गुजारा ही करने आ। की करने आ? गुजारा ही करने आ, कोई नहीं खैर सलाह है गुजारा। लो जी पिछला टाइम आ, कहंदा मैं जा वजिया कर, मैं क्या अस्सलाम वालेकुम। हुण वेखे पई भी औंतरा, मैं तो क्या मर मुर गया होने तो फिर आ गया। ये तो लो जी अद्धा घंटा हो गया, लस्सी पीती, सत्तू पीते, मैं गल न खोली, मैं गुजारा का फैसला किते भी गुजारा करना है। शाम हो गई, खाना खादा, नमाज पढ़ के आया तो मैं ना बोलिया। मैं हुण सोची जावे हुण गल खुलदी, हुण इंक्वायरी हुंदी, हुण मामला खुलदा है, पर मैं की फैसला किया सी? गुजारा। रात सौ गया, मैं ना बोलिया। वो बड़ी परेशान भी गल ही नहीं खुलती पई, एडा वड्डा मैं मामला करके आई हाँ। तो कहना पुत्र मैं तो नीयत की थी मैं गुजारा। सुबह हुई, नाश्ता किया, मैं अपनी सस नूं कहा अच्छा ताई अम्मी सानू इजाजत दो फिर असीं जाइए। मैंने कहा जाओ बच्चा जाओ पुत्र, घर वसदे ही सोहने लगदे, धीआं पुत्र वसदे ही सोहने लगदे, जाओ खैरी जाओ। लो जी असीं टुर पे, तो जो असीं खूह दे बराबर ते आए ना ते तुहाडी ताई मेरे पैरों च बह गई ते हथ जोड़ के आंदी अल्लाह दे बंदेआ मैं जुल्म दी इंतहा कर दी पर तू सबर दी अखीर कर दी। मैं जबर दी इंतहा की थी, तू सबर दी। अगर मेरा खून हलाल दा होएगा मैं जिंदगी च तेरी गुस्ताखी नहीं करांगी, तेरी खिदमत कमी नहीं आन देंगी। आज तो बाद तू मेरा ते मैं। कहंदा ले पुत्र ओ गुजारा कीता कम आया है, हुण पोतरियां वेना, पोतरे वेना, नोआ वेना ते आपे ही मुंह च निकल जांदा बल्ले ओ गुजारिया। पर तुसी ना गुजारा करियो, तुसी ना करियो गुजारा। आ कई कहणगे मौलवी साहब सानू तुसी थल्ले ना आंदे हो, असीं कोई ललियां दे वाल। सबर सीखो। और बीबियां नूं भी अर्ज करांगा तुसी भी खामद दी खिदमत नूं अपना शेवा बनाओ। मां बाप दी जद दा ख्याल करो। और पहले बीबियां कपड़े धोन जांदी सी किथे भला? नहरां ते खालियां ते। ओह एक बीबी ना खाले ते नहर ते कपड़े धोन गई, पैर तिलक गया ते नहर च जा पई। पिंड जलान हो गया जी फलाने दी बीवी नहर च डिग पई। ओह लोकी लभण वास्ते आए ते किधर लभना सी भला दसो? भला दसो। जिधर पानी जाता है सारा पिंड उधर पिया लभे ते ओहदा खामद जिधर पानी आउंदा उधर पिया लभे। और कहंदा बंदे दा पुत्रा दिमाग खराब है, इधर लभ। आके उन्हें कहा तुसीं उधर लभो मैं इधर लभना। उन्हें कहा ओ क्यों? कहंदी ओ मेरे नाल उल्टा ही चलदी हुंदी सी। मैं कहना सा 7 बजे नाश्ता चाहिए और 9 बजे तैयार कर दी सी। मैं कहना सा मैं 8 बजे मेरी जुत्ती पालिश होवे, मैं कचहरी जाना है, वो 10 तो पहले नहीं सी करदी, वो हर काम उल्टा ही करदी सी। तुसीं उधर लभो मैं इधर लभना। क्या है, क्या जिंदगी है? घर दा माहौल जन्नत नमा बनाने, आपस दे हकूक दा ख्याल करो। अम्मी ऐशा सारे नहीं बोले फरमानिया ने जो असी मियाँ बीवी बह के खाना खाने सा ना, मैं बोटी खा के हड्डी रख देनी, सरकार ने मुहब्बत जितान वास्ते हड्डी चुक के चूसना शुरू कर देनी। मैं पानी पीना प्याले अंदर, मेरे सरताज ने निगाह रखनी कि आयशा ने किथे होठ ला के पानी पीता है। मैं प्याला रख देना, नबी पाक ने ओथे होठ ला के पानी पीना जिथे है। ते साडा मुंडा माशाअल्लाह माशाअल्लाह उंज कहंदा तेरी जुल्फों के साए में सोने का मजा ही कुछ और है।
ते जे आटे च वाल निकले तेरी मां नूं तेरी भैन ये की कीता ही उन्हें कहना तेरिया जुल्फां थले सौण नूं जी करदा ते जे आटे च वाल निकला तो जुत्ती लैके पीछे गाले हो गया ये भी तो उन्होंने जुल्फां दा ही वाल है बीबियां आन गियां कारी साहब बड़े परेशान हो गए बीबी की होया कारी साहब कोई एक परेशानी है उजड़ गए मैं क्या अल्लाह माफ करे उजड़न तेरे दुश्मन होया की हो कहती कारी साहब कुड़ी मुंडा व्याया सी अल्लाह खैर करे चंगा कीता है ना नहीं कारी साहब गल ये आ भी जवाई ते सानू चंगा लभ गया जवाई ते सानू चंगा लभ गया साडी धी कवे देने कहंदा बिल्कुल देने साडी धी कहंदी रात कहंदा बिल्कुल रात है साडी धी कवे विआह ते जाना कहंदा जाना है साडी धी कवे नहीं जाना कहंदा जी साडी मजाल है ऐसा कन च पै नहीं लटकदा ऐसा सानू जवाई लभ गया ते मुंडा साडा एडा चवल निकलिया वो जांदा ही बीवी दे नाल दा हो गया नहीं समझ आई आज नहीं समझ आनी कल आएगी जवाई बड़ा चंगा लभ्या है कन च पै नहीं लटकदा साडी बेटी की हर गल मानदा है ते मुंडा साडा एडा चवल सोहरा पिछे लगदा है हज़रात जो अपने वास्ते पसंद कर दो दूसरे वास्ते वही पसंद करिया करो जे चाहते हो कि साडे जिगर दा टुकड़ा ना टूटे जे चाहते हो साडा बेटा नजरा ना चुराए ते फिर किसे दा पुत्र भी तोड़न की कोशिश ना करिया तेरा जवाई भी किसी मां का पुत्र है उन्होंने भी किसी मां ने जने मियां अपने जिम्मेदारी का एहसास करे बीवी अपनी जिम्मेदारी का एहसास करे घर का माहौल जन्नत बन जाएगा अगर अपनी जिम्मेदारियां का ख्याल नहीं करोगे फिर इधरों सैंडल आएगा उधरों डोई आएगी इधरों चमचा आएगा उधरों स्लिपर आएगा घर का माहौल जहन्नम बन जाएगा अल्लाह हर घर का माहौल सोना बनाए अल्लाह ताला जिन्ना नौजवानों ने मेहनत की है कोशिश की है सालाना 16वीं